جلیل فاضل جلیل خطیب پاکستان مقرر ذیشان میری مراد الحافظ القاری جناب حضرت علامہ مولانا علی رضا آسی چورائی صاحب تشریف لے آون اور اپنے نورانی وجدانی ایمانی احکانی قرآنی خطاب دے نال سڑ دلوں مستفید منور فرماون ایک بلند نعرے دے نال آپ دا استقبال فرماؤ نعرہ تکبیر شاباش میرا ویر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جناب حضرت علامہ مولانا علی علی حضرت علامہ مولانا علی رضا قاسم صاحب تشریف لے آون اور خطاب دے نال سڑ دلاں مستفید و منور فرماون